اکبر میں نہیں آدھی گھوڑا روک نہیں آدھی پچھا والا اکبر ہی دواری مڑ کے ویک او ماتمیو اکبر مڑ کے ویک آئے سجاد سہارا دے ودا اٹھدا آدھا میں ملا ہوئے میں شام وجڑا بسم اللہ بسم اللہ میں آخرہ بسم اللہ میری نوکری ہے اسرے نالے سرد ماتم کرے دے بابا جی کئی باری زیارات تے گئے اکثر واقعات ایئرپورٹر تے ہوندے گڑا واقعات ایک بھیرا مزدوری دے سلسلے سے باہر جا رہے ہوئے چار بھیرا ان چھوڑا میں وارو واریوں نوہانا لین فتیوں دنے کچھ سال بعد یو اللہ بڑھے سجادہ دے سینہ چما سجادہ دے سینہ چکا تن برچھی لگے وجڑی ہے جنگلیوں میرا وین سنائے میرا دل لے بابا جی اگر ان ماتم کی تانے ایک وین کر دینا دعا بھراوا ایک وین کو ہار نہ لائے سجادہ دے اکبرہ کربلا سوکھیے شام بہوکھیے اکبرہ دے کیویں آکھیے سجادہ دے میری آگلیاں دے درمیان ویک اکبر ویکھے آئے شام دا بلارے ایک بیوی بہے بہے تے گٹر دیئے کچھ دے کانے سجادہ دے دیا آلیا ہے او تیری ماں اجڑی جیڑی پتھر جھلے روڑ لے لوگوں وین کرنا لے ازادارا مردو کرنا لے ازادارا جنہ دی دعا دے سیدھا کرا بوجان موجود خدمت اپنے اجازت ہوئے وڈی ہن واسطے علی اکبر دے مسئے واسطے اکھلوگن پڑھنا کھڑے بعد نے اجازت دے ورنونا دے قدمہ دے ہاتھ رکھے میں مقتلنی میں یاتین دی روایت پڑھدا تیرا ہاتھ جانے دے مادم 2018 دا محرم اکلا بھٹیاں بشرت جدی میں پڑھدا کھلوتا بھٹی صاحب مجلس دے وچو اٹھے بڑھڑے ازاداران ہونا کیا غلام بعد لکا گئے ہیں دست سیدی دوستوں میں بھیرا مل دے بیانا سیدہ دے ویڑے دی کیڑی حالت آئی نیا کیا جیڑے ویلے مجلس مقدیے زاکرہ دے ماتم حسین جیڑے ویلے اکبر تے سجاد مل دے بیانا آلیا کیا ماتم اکبر ہر بی بی ہتھائر پتھر چاہ کے سیر سے پتھران دا ماتا شبیر پترہ دیا بائی چھڑائیاں تے رو رو گیا دے ٹور بانے اکبر ساڑی نے ویسی مرحبا جڑے سانتے ماتم کریں دے پایوں میں نوائے سنائے تولا دعا دیوائی نا دے ماتم والا ہیوئی بھی گائے دوارا لین شادی ہیوئی بھی گائے جڑا سبنا نو مشکل ہے جڑا پیا پڑھگا رمن والے اللہ دارو شبیرہ دے اکبر گھوڑا ٹوار متک میری پرددار مرونے ماتمی آلی اکبر گھوڑا ٹورے ہون گھوڑا کلا نہیں ٹورا بڑھڑا پیو نال ٹر بھی آیا اکبر دا گھوڑا تیز ہویا ہے شبیر ترکھے قدم چاہے اکبر دا گھوڑا بیا تیز ہوئے میرے مولا مٹی تے جھڑے غازی سامنے آکے آجائے کیوں ٹر دے پتر دی
بس وزی علی اکبر دا لان کم از کم پڑھ سکیے یہ وین بچہ دھرانا اگر ہر عزادار دا ماتم دے دلے لیکن دوجی سطر تبدیل کر کے پڑھدا جدے میرے غازی دی وفا چھپی ہوئی ہے پہلے ہندی پڑھدا حاج میں بابا جان پڑھدا کھلوتے عالم بار لیکن ایک سید زادے مجلس دی چوڑ کے آکھیا غازی دی وفا تے پڑھ میں آکھیا فرماؤ انہاں فرمایا عباس دے کیوں ٹر دے پتر دی آئیو کنوے دائیں ساد مار کے پتر ولا جا غازی آدھے میرا فضل کو حاجا میدان دے وچ ایو سونا پتر چندہ ہاتھ ہے او کرے ماتما شبیر آدھے اکبر بھی تے میرا ہے فضل بھی تے میرا ہے اکبر کیوں کو ہاں فضل کیوں کو ہاں تے اکبر کیوں بچاوا اس ویلے غازی پیڑ کے آدھے دی روتا ہے سہرے ہائیو پامن دی اکبر نو پرنا جا ہو کوئی قاصد بھید کے یا حسین میں چاہنا نہ باقی نجف باقی حسین باقی اجازت دیو کے لیے اکبر دا لہنا پڑھئے آجی پورا ملمہ ایک لازہ پوہ میں ہر عزادار دے اکھا دی چہرے دی زیارت کرا اور کہیں تے آجے رہا نالا لبندہ نالا لے دا ہاتھ لپے اور میں یادے پہ جو نالا لبندہ نالا لے دا ہاتھ لپے جنہوں پتہ بعد علی اکبر دے حسین دا کچھ نہیں بچیا مردہ کوئی نہیں انہا میرے علوے کھے اور روڑ لے لوگا جوانہ نن پہ ایک دوجہ دے ہاتھ بابا جان اجازت دیو پڑھا اکبر دلانا بابا جان اجازت دیو پڑھا اکبر دلانا سردارہ اجازت دیو سونی جنگ ودا کردہ اترے ظالم سامنے آئے ایک کا کہتے نو جنگ یادے آلیہ خیمے تو باہر آ گئی ہے اکبر مور کے ڈٹھایا حرام لادے پرچھی ماری ہے پرچھی دا لگنا اکبر تو زین چھوڑ گئی اور شبیر کونیاں دے بھار ٹر گئے رو رو گیا دے کہیں ڈٹھا ہوئے اور میرے اکبر نو مسجد اقصا اب ایک روایت دی اجازت بابا جی میرا دل ہے میں روایت سارے مجمع تک پہنچا ہوا اجازت دی روایت دعاز روایت ہے جناب علی اکبر دنیا تے آیا ہے زندگی چ پہلی واری علی اکبر پیو کول جدا ہویا ہے علی اکبر جدا آیا ہے شبیر نظر کچھ نہیں آیا ماں خیمے دے بوئے تے آدھی بھاوے اوکھا لکھے او کچھ بول اکبر او پیو رو لگی آئی بیچا سہرا ہے لائی دور سگدہ شلہ پڑھ لو شلہ دنی جوان برداشت ملے نباز نجف باج آدھر برچی اللہ ہی سب پڑھو چاہتا آدھر پڑھو چاہتا بابا جی میں بین کردہ اور اس بین سے بعد جنہیں آپ سوچے نہ سنیا جب تو دی برچی اللہ ہی سب پڑھ سائیں نہیں دے ایک آئی سلام جے کر سائیں آلم آباد نوے جی صدر جو پڑھ سی علی اکبر لتھا علی اکبر لتھا علی اکبر لتھا 3 سال پہلے ملتان اپنے گھر تیرا وزدی شہید دی برسی تے جڑے ویلے میں حقیر وین کی کہا اٹھ کے ماتمیاں دیوارہ تے ٹکرا ماریاں ہاں تجھی سنگت تو میری کربلا دی اجازت دیو تے میں پڑھا جا اکبر لتھا حسین تلوار دی نوک نال نقاب پاڑے حسین تلوار دی نوک نال نقاب پاڑے جڑا لگ دے شبیر دا کرسی علی اکبر دا ماتما اے دے ہتھو تلوار ڈھے پئیے پسرے سادہ دے ہستو تے سیدہ دا وقت لٹ لے آیا کتا دے کیویں ہسا میں کھول گیا ہوئے اکبر نہیں ہو کر بیٹھا تو کل رس
جتنی بری آپ بس ہو جی چلے گوئے تک مجلس پڑھا ہیو پڑھا ہر بندہ کرے وقت اکبر دا ماتم کتا دے میں کھول گیا ہاں ہوئے اکبر نہیں کار بیٹھا قتال گل گلی اوکھی ہے بڑی اوکھی ہے گلی بس ہو بات کردہ میں میری مالکہ رو بیٹھے دی ازادار اندے رون لگے ساری رات رونے اپنے اکبر دا صدقہ کسے رو خالی نہ ٹوری میری مالکہ دل کر دے بندہ ٹکرا مار مار روے جڑی روحانیت میری اپنی گلی دا واقع میری اپنی گلی دا واقع اپنی گلی دا جوان آئی ماتمی آئی 16-17 سالہ دا او دا پیو اسلام آباد کم کردہ رونا دے لوگوں اچانک بجلی دے کرنٹ نالو ماتمی مر گیا او دے پیو نو فون کی دیوں نے تیرے بڑے پتر دی طبیعت ٹھیک نہیں بس تے چڑھایا لیکن لوگ نالان تسلیاں دیں دے آئے نالے نو پتائی جڑے ملے اپنی گلی دے میرے داخل ہویا منیاں ڈکھیاں ہویا گلے نباس اس تو وقت پڑھن دی حمد بھی نہیں دینا سننا بھی کوئی نہیں عالم آبادی منیاں ڈکھیاں ہویا بابا ذرغام جی منیاں ڈکھیاں ہویا بندے ہاتھ نہ پڑے رہے ہاتھ چھڑے نہ رہا علم لیا میں علم دا بھرے را گالن پا کے گل کردہ جڑے میرے پتر دا منہ چمیا تو پیار نال مر گیا وہ کائنات الواحد صابر حسین ہے جیسا پرچی ہے جو ہاتھ پایا ہے تے رو رو گیا دے پاؤں اٹھایا یا وہ تیری لاش اتے وہ میرا اکبر پتر جوان ہے وہ پاؤں اٹھایا اجازت دیو تے بابا جی نے سوین واسطے تو حکم کیتے پڑھا چاہے آدھے نے دسو چاک دیتے تے اے حالت ہے جنہی دا ستوی دا وعدہ او دی کیڑی حالت ہے قابو کر اپنا جگر قابو کر اپنا جگر نبین تیرے ہاتھ لکھنا چالا کربلا جیسی روحانیت اپنے آپ نو علی اکبر دے لہن علی جاتے محسوس کر آخری 30 سیکنڈ دی مجلس ہے مگر تیرے حصے دی نہیں اے ہنان دے حصے دیئے تو میں تے روٹی وستے اٹھ دے رہے حسائے اے جڑیاں کل دیاں بیٹھیاں اے نہیں اٹھیاں اے بے کے رو دیاں رہیاں علی دیاں دھیاں دیاں چادرانو اے بین ہنان دے حصے دے اے دے اے حالت آئی ہو دے جڑے ویلے داویدہ دے چڑھے نکلی نانے دی قبر تے آئی ہے قبر تے ٹکرا ماری گا تے رو رو کے آدھی ہے نانا آج خواب ویچ فوجہ دے سلاب ویچ اکبر لولا ویچ آئے ہاتھ آس سینے اتے دید مدینے اتے ماشاء